والشاكرين والحمد لله رب العالمين. میں عرض کرا تسا غور کرو بھلا او کیڑا منظر ہو سی بڑے پاک نبی سائی گھوٹ حسن جنج گئی صدیق دے گھر ہو سی. ایک پاسوں عمر عثمان حسن دوجے پاسوں ویر حیدر ہو سی. کیا بخت اقبال بی بی دے جدے مدنی سائیں ور ہو سی. جو تڑپاتی ہے دل میرا وہ الفت ہے محمد کی جو ہے پیش نظر ہر دم عقیدت ہے محمد کی. گناہگاروں نہ شرماؤ سیاکاروں نہ گھبراؤ سنو آواز کانوں سے جو آتی ہے محمد کی. گناہگاروں کو جنت سے کھڑے دربان روکیں گے حکم ہوگا کہ آنے دو یہ امت ہے محمد کی. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلى آل سیدنا محمد وبارک وسلم وصلوا علیہ. قابل صد تقریم و تعظیم عزیز دوستوں بزرگوں ماشاءاللہ بیدار نوجوانہ دی اس مختصر جی جماعت نے الحمدللہ تانوں بھی بیدار کر دیتا. دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دی خلوص دے اندر مزید برکت اور رحمت عطا فرماوے. اللہ تعالیٰ انہاں نو مزید آپس دے اندر حسن اتفاقی اور ترقی دی طرف انہاں دے قدم گامزن ہون دی اللہ انہاں نو توفیق مرحمت فرماوے. میں ممنون و مشکور ہاں انہاں دوستاں دا خصوصاً بالخصوص شاعر اسلام مداح رسول عربی اندلیب ریاض رسول جناب ملک محمد ارشد قاسمی صاحب ماشاءاللہ بڑے احسن اور من بھاملے انداز نال تسا حضرات نو نعتاں بھی سنا چکے. انہاں دی پرخلوص دعوت تے حاضری ہوئی. اللہ تعالی سب مہمانہ دا آونا اور اپنے اپنے مخصوص انداز دے اندر دلیب ریاض رسول بلبل گلستان رسالت میری مراد حافظ عرفان شہزاد صاحب اور ساڑھے اکابر دے بچوں یہ اکابر شعراء اور استاذ الشعراء میری مراد جناب حافظ نور محمد طارق صاحب بڑے احسن اور من بھاولے انداز نال تسا حضرات نو نعتیہ کلام سنا چکے. جو وقت میرے کو لیا گیا 3 تاریخ دا وہ مکمل ہو کے ہون 4 دی گل شروع ہو گئی. انشاءاللہ العزیز دل میرا بھی چاہتا ہے جی میں تاریخ 4 ہے انہیں 4 دا ذکر 4 بجے تک کرنا چاہیے جی. تاریخ بھی 4 تے 4 بجے تک کتنے دا ذکر جی منن والے اساں سارے ہوں. میں تے پہلے بھی تواڈے تحصیل کبیر والا نہیں بلکہ پورے ملک دے اندر سب تو پہلے یہ 5 تے 4 دے فاصلے میں مٹائیں اور میں تے ہر جگہ تے یہ آکھیا ہے کہ نہ رشتے ضروری نے
نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر نو بخشش لئی دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے دن حشر نو بخشش لئی کہ جنت جے تو چاہنا حب رکھ لے پنج تن دی ضرورت ویلے سوالی بلند ہے جلال ہمیشہ جلالی بلند ہے حرامی تے ہر ویلے شرم تو چپ پہ ذکر نبی حلالی بلند ہے ضرورت ویلے سوالی بلند ہے جلال ہمیشہ جلالی بلند ہے حرامی تے ہر شرم تو چپ پہ ذکر نبی وچ حلالی بلند ہے کہ جنت جے تو چاہنا حب رکھ لے پنج تن دی پھر نیک بھی ماواں دے پھر نیک بھی ماواں دے کردار ضروری پھر نیک بھی ماواں دے تے چھٹ یار کدورت نو ایویں بار نہ جھلیاں تو چھٹ یار کدورت نو ایویں بار نہ جھلیاں تو پنجانو جے مننا ہے پنجانو جے مننا ہے پہلے چار ضروری پنجانو جے مننا جڑا ضروری سمجھ دے کبیر والا دے ساتھیوں میرا دل چاہتا ہے صبح 4 تک انگلا دے اشارے بھی ہل دے روے زبان تے ترانہ بھی روے پنجانو جے مننا ہے پہلے 4 ضروری میں پنجانو جے مننا ہے پنجانو جے مننا ہے پہلے 4 ضروری نے پنجانو جے مننا ہے پہلے 4 ضروری اسلام دی عزت لئی جنوں پاک نبی منگیا 1,24,000 یا 1,44,000 یا 1,74,000 کم و بیش میرے نبی دے صحابہ سارے مرید بڑھ کے حضور دے دروازے تے آئے عمر کلہ مرید نہیں مراد بڑھ کہ اسلام دی عزت لئی جنوں پاک نبی منگیا کیوں کہ اسلام پھیلاون لئی کیونکہ کفر مٹاون لئی جرار ضروری نے کیونکہ کفر مٹاون لئی میرے دوستا میرے بزرگا میرا عقیدہ کہ میرا ایمان میری محبت ایو پیغام دیں دیئے دعوت دیں دیئے جتھے دماغ دا ذکر ہوئے اتھے نال نال
سسر دا بھی ذکر ہوئے نہ دماد تو بنا عمر مکمل ہوئے نہ سسر تو بنا عمر مکمل ہوئے نہ دماد تو بنا اسلام مکمل ہوئے نہ سسر تو بنا اسلام مکمل ہوئے کہ خیبر دے مقام اتے دے بھی جھنڈا نبی جسنو خیبر دے مقام اتے دے بھی جھنڈا نبی جسنو کیونکہ مرحب نو گرامن لئی کیونکہ مرحب نو گرامن لئی ادب جڑا باوضو کوئی نہیں ہوندا او بندہ کدے سرخرو کوئی نہیں ہوندا فارم کے مرغی تے منکر علی دا زمانے جدوہ دا پیو کوئی نہیں ہوندا کیا بات ہے نعرہ تکبیر دونوں ہاتھ اٹھا کے تاجدار ختم نبوت عظمت محمد مصطفیٰ شان صحابہ کردار صحابہ ادائے صحابہ دفاع صحابہ نعرہ ادب جڑا باوضو کوئی نہیں ہوندا او بندہ کدے سرخرو کوئی نہیں ہوندا فارم دی مرغی تے منکر صحابہ زمانے تے دعا دا پیو کوئی نہیں ہوندا کیونکہ مرحب نو گرا مرحب نو گرامن ادب جڑا باوضو کوئی نہیں ہوندا او بندہ کدے سرخرو کوئی نہیں ہوندا فارم دی مرغی تے منکر صحابہ فارم دی مرغی تے منکر آل زمانے چی دعا دا پیو کوئی نہیں ہوندا کیونکہ مرحب نو گرامن لئی خیبر نو بہامن لئی کرار ضروری نے خیبر نو بہامن ادب جڑا باوضو کوئی نہیں ہوندا او بندہ کدے سرخرو کوئی نہیں ہوندا ادب جڑا باوضو کوئی نہیں ہوندا او بندہ کدے سرخرو کوئی نہیں ہوندا فارم دی مرغی تے منکر صحابہ زمانے چی دعا دا پیو کوئی نہیں ہوندا میرے دوستا میرے بزرگا امام الانبیاء دے صحابہ دی عظمت بیان کرنا جنہاں مکملی والے دن صحابہ دے نال پیار انشاءاللہ العزیز قیامت والے دن انہاں دا بیڑا پار جنہاں امام الانبیاء دی آل دے نال پیار قیامت والے دن انہاں دا بیڑا پار کہ پوچھے گے فرشتے سرکار کہاں ہیں عزیزان ملت خطیب العصر مجاہد ملت حضرت مولانا سید عبدالمجید ندیم شاہ صاحب رحمت اللہ تعالی میں انہاں دے اصال ثواب واسطے شعر پڑھ دینا تے تسی بھی انہاں دے اصال ثواب واسطے کہہ دو سبحان اللہ یہ مزہ نہ آوے تو پیسے سنان کے باہمیں اے ہی اٹھا لینا عزیزان ملت ساڑھے بڑے مربی اور محسن دوست بار محمد یوسف پنیا صاحب سپیشل بھٹا کوڑ تو تشریف لے کے آئے نے اج دی محفل سنان واسطے تے میں پیغام دیونا چاہنا کہ پوچھیں گے فرشتے سرکار کہاں ہیں سرکار پکاریں گے گناہگار
اے جنہیں جڑا چاہتا ہے کہ حضور قیامت والے دن میں نو سڈن او بولے کہ پوچھیں گے فرشتے سرکار کہاں ہیں، سرکار پکاریں گے گناہگار، ڈھونڈیں گے فرشتے جنت کا ٹکٹ لے کر کہ اصحاب محمد کے وفادار کہاں ہیں، کہ آل محمد کے وفادار، آل محمد کے وفادار کہاں ہیں۔ میرے دوستو میرے بزرگوں آؤ کملی والے دنال پیار کرو، امام الانبیاء دی آل دے نال بھی پیار کرو، امام الانبیاء دے اصحاب دے نال بھی پیار کرو۔ اگر تو کملی والے دی آل نال پیار نہ کیتا، امام الانبیاء دے اصحاب دے نال بھی پیار نہ کیتا، امام الانبیاء دے گھرانے دے نال بھی پیار نہ کیتا، تینو جنت نہیں لبنی۔ تو تے آنکھ سے جنت دی چابی میرے نبی کول، میں آنا جنت دی چابی نبی کول، نبی دی چابی اماں عائشہ دے کول۔ آ میرے دوستا میرے بزرگا امام الانبیاء دے گھرانے دے نال بھی پیار کر، امام الانبیاء دے جرانے دے نال بھی پیار کر، امام الانبیاء دے اصحاب دے نال بھی پیار کر، امام الانبیاء دی آل دے نال بھی پیار کر۔ کبیر والا دے ساتھیوں اللہ پاک اپنی لارے کتاب دی اندر اعلان فرما رہے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ میرے بندیوں میں اپنے نبی نو اسوہ حسنہ بنا کے دنیا دے اندر بھیجیا، بہترین نمونہ بنا کے دنیا دے اندر بھیجیا۔ یا اللہ اپنے نبی نو بہترین نمونہ تھے اسوہ حسنہ بنا کے دنیا دے اندر بھیجن دا کیا مقصد؟ اللہ فرماتے میرا مقصد اے ہے کہ تو میرے محبوب دو عالم صلی اللہ علیہ وسلم دی شریعت دا متبع تے فرمان بردار بن، جی میں میرا نبی تینو حکم کرے انج دا عمل کر کے دکھا، نماز انج پڑھ جی میں میرا نبی آکھے، زکاة انج ادا کر جی میں میرا نبی آکھے، روزہ انج رکھ جی میں میرا نبی آکھے، صدقے خیراتہ انج ونج جی میں میرا نبی آکھے، حج انج پڑھ جی میں میرا نبی آکھے، قرآن دی تلاوت انج کر جی میں میرا نبی آکھے۔ یا اللہ ایمان دی گرمیوں دستی اللہ فرمان دن سارے کام انج کر جی میں میرا نبی آکھے، ایمان انج لے کیا جی میں میرے نبی دے صحابہ ایمان لے آئے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اللہ فرماتے یہ ہدایت یافتہ بننا چاہتے ہو اجدہ ایمان لے آؤ جی میں ابو بکر عمر عثمان و علی ایمان لے آئے۔ عزیزان ملت میں آپ کو نہیں آکھ رہا، امت محمدیہ دے پہلے مفسر قرآن جنہ دا نام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ، اے حضور دے خادم رات مکملی والے واسطے تہجد دی نماز حضور ادا فرماویں، اے پانی بھی بھر کے رکھیں، امام الانبیاء واسطے مصلی بھی بچھاویں، امام الانبیاء نے پچھنا کیتا، اے ڈیوٹی کون سر انجام دے دے۔ صحابہ نے دسیا یا رسول اللہ عبداللہ بن عباس ہے، حضور نے دعا منگی اللہ انہوں قرآن دی تفسیر دا علم عطا کر۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ جینا دے ایمان دی مثال اللہ دیتی ہے، اس تو مراد صرف اور صرف خلفاء راشدین، اے چارن ابو بکر عمر عثمانو
بھائی ابو بکر صاحب بھائی شباز بغدادی صاحب میں ایک دن انہوں نے حضرت قاسم صاحب دی بیٹھک دے اندر ایک اپنا بھی کلام میں لکھے سبحان اللہ ایک قوالی سنی تے میں کیا یا اللہ اس نے تے دھن دف وچ پڑھی ہے تبلے سرنگی وچ پڑھی ہے تے کچھ میرے ذہن وچ بھی پا یہ محبت نال سبحان اللہ تے دل چاہے تے میں بھی شعر سنا کہ کر غلامی صحابہ دے دردی اس دے وچ سجنا تیری بھلائی کر غلامی صحابہ دے دردی اس دے وچ سجنا تیری بھلائی سانو نہر والے پلتے بلا کے دماغ ماری چھٹو کر غلامی صحابہ دے دردی اس دے وچ سجنا تیری بھلائی مصطفیٰ سائیں شاگرد جلدی رب دا قرآن دیندا گواہی شان صدیق دی تو کی پوچھدا جیندا واسف خدا دا قرآن جیندا واسف خدا دا قرآن امام الانبیاء نے ایک دن جناب فاروق اعظم کو خطاب کر کے فرمایا عمر تو تے اللہ کی زبان ہے ایک واری نہیں بڑی دفعہ فرق کیا ہے جو تو فرش تے بولے اللہ عرش تو قرآن بھیج دیتا ہے عزیزان ملت اے فاروق اعظم دا مقام خلیفہ ثانی تے خلیفہ اول دا کیا مقام ہے میرا انداز میرا وجدان میری محبت عمر بولے تے قرآن بڑھتا ہے صدیق سوچے تے قرآن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جس ویلے جناب صدیق اکبر نوال لے کے یار غار بنا کے ہجرت کے موقع تے غار دے اندر تشریف لے گئے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ امام الانبیاء دا سر مبارک اپنی گود دے اندر لے کے امام الانبیاء دے وضحاں والے مکھڑے دی جمال نبوت دیوانہ یا نو لٹ رہے النظر الى وجہ رسول اللہ یا رسول اللہ میرا ہر وقت دل چاہتا ہے میری تمنا تے آرزو ہے کہ میں تھوڑی جمال نبوت دیوانہ یا نو لٹی رکھا اللہ نے فرمایا صدیق تمنا کردہ رہے آج تینو غار سور دے اندر میں رب العالمین تینو مقام دے رہا تینو برکت دے رہا امام الانبیاء دے جمال نبوت دیرانا یا نلٹ امام الانبیاء دی مبارک کھلی تے بیکھیا صدیق اکبر دے چہرے تے مایوسی دے آثار جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ پریشان امام الانبیاء نے فرمایا یہ دن رات آنکھیں جنم کس لیے ہے غم خار آقا تو غم کس لیے ہے یہ دن رات آنکھیں جنم کس لیے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ عرض کر دیں یا رسول اللہ گھر بار چھوڑیا بیوی بچے چھوڑے اپنی تجارت چھوڑیے توڑی غلامی دی وجہ تو یہ توڑی غلامی دا توق میں گلے دے اندر پاوا سارا مکہ اپنا دشمن بنایا بڑے بڑے رئیس تے امیر کبیر لوگ میرے دشمنائی تے اتر آئین یا رسول اللہ صلی
اللہ علیہ وسلم میں سارے نو دشمن بنا کے میں تواڈے نال چلیا وفا نو تاج پناون واسطے یا رسول اللہ تواڈی معیت دے اندر میں غار ثور دے اندر آیا مینوں پیاس لگی ہے شدت دی پیاس اس پیاس دی وجہ تو میری اکھاں چوں ہنجو بھی جاری ہے مینوں بھوک بھی لگی ہے کہ وہ صدیق بولے ہے کون اب ہمارا وہ صدیق بولے ہے کون اب ہمارا تو بولے محمد کہ ہم کس لیے ہیں یہ دن رات آنکھیں جنم کس لیے ہے جناب ابو بکر صدیق کو امام الانبیاء نے فرمایا ابو بکر امام الانبیاء نے اشارہ کر کے فرمایا ابو بکر جا پانی پی لے جناب ابو بکر تشریف لے گئے پانی پیون دے بعد جدو واپس آئے امام الانبیاء دی خدمت دے اندر تبلیغ والے نے پوچھنا چاہتا ابو بکر یہ جیا پانی زندگی دے اندر پہلے بھی کبھی نصیب ہویا کہ نہیں ہویا عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایسا پانی تے میں نو زندگی دے اندر پہلے کدے میسر نہیں ہویا نہ میری زبان نے چکھیا نہ میرے کناں نے سنیا نہ ہی میری اکھاں نے ویکھیا امام الانبیاء نے فرمایا ابو بکر تینوں دنیا دے اندر پیاس لگی ہے اللہ نے تیری پیاس بجھاون واسطے جنت وچوں تیرے لئی پانی بھیجے کبیر والا دے ساتھیوں جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بڑے رقیق القلب عرض کی کہ یا رسول اللہ کیا اللہ دے ہاں میرا ایڈا حضور نے فرمایا ابو بکر صرف اتنی بات نہیں بلکہ اللہ نے نام جبریل یہ بھی پیغام دیتا ہے جبریل جی رکھے جلیل میرے حبیب کو جا کے کہہ دے اگر کوئی بندہ دن پر رات عبادت کرے روزے رکھے نوافل پڑھے ذکر اذکار کرے او دے نیک اعمالاں دی تعداد 70 نبیاں دے عملاں کو پہنچ ونجے لیکن او دے دل دے اندر کے رائی دے دانے دے برابر بھی ابو بکر دا بغض ہووے میں او دی نیکیاں نو نہیں ویکھنا انہوں جہنم بھیجنا نالی حضور نے فرمایا ابو بکر یہ تے ہے تیرے بغض دا مقام ٹھکانہ جہنم کہ اگر ہوگے کوئی منن والا چارے پنر گناہ میں نال ملوث ہو میں بھرے ہوئے اللہ فرماتے ہیں جی ابو بکر دی محبت اپنے سینے سے اندر تھوڑی جائی بھی رکھ دائے کہ میں رب دی رحمت دی گوارا نہیں کر دی ہوئے ابو بکر دے منن والا تے بنی جہنم وچ میں ہوں جنم سیدھی اکبر دے عشق اتے آج عشق نو فخر تے نازے کونین دہاتی عالم دے ہر راز دمار مرازے ہر جناب صدیق اکبر کہنے لگے جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا آقا تو نے خرید کر ہمیں یا رسول اللہ میرا کمال نہیں
میرا کمال نہیں، کمال تے تواڈا ہے کہ نہ دن نہ مہینے نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی گل حشر نو اے آمنہ گل حشر نو تیرے لال تے مکنی اے آمنہ گل حشر نو کہ باپ جس نے پھڑائی سرکار دو عالم نو باپ جس نے پھڑائی سرکار دو عالم نو او کہندا پھرے جگ نو او کہندا پھرے سب نو او کہندا پھرے سب نو لج پال تے مکنی او کہندا پھرے سب نو او کہندا پھرے سب جناب صدیق اکبر امام الانبیاء دا سر مبارک اپنی گود دے اندر اس طرح لے کے بیٹھے مولانا ابوالکلام آزاد رحمہ اللہ نے لکھیا کہ جیویں ریل دے اندر جو قرآن تلاوت لے کے بویں ابو بکر صاحب قرآن نو اپنی گود وچ انج لے کے بیٹھا کہ آقا بھی انور کا دیدار بھی کر رہے ہیں نال عرض کی تھی کہ یوسف جے ہنسی سارے تیری دید نو سجدے ابو بکر تیرے مقام تو قربان تائیوں تے فاروق اعظم نے حضرت سیدنا صدیق اکبر کی خدمت عرض کیتا ابو بکر ساری زندگی دی نیکیاں میریاں تو لے لے ایک غار سور والی نیکی مینوں دے کہ یوسف جے ہنسی سارے تیری دید نو سجدے کہ حسرت اے حسینہ دی حسرت اے حسینہ دی تیری چال تے مکنی حسرت اے حسینہ دی بلکہ شب معراج امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جدو جنت حسین نظاریاں دا منظر میں کہ واپس تشریف لے کے آون لگن جنت یہورا کملی والے دی خدمت اندر عرض کر دیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جا کے اپنے غلام بلال نو میرا سلام دیونا میرا پیغام دیونا کہ بلال نو آکھنا میرے نال نکاح کرے میرے نال نکاح کرے دوسری بولی کے بلال نو آکھنا میں نو قبول کرے تیسری بولی کے بلال نو کہنا میں نو قبول کرے میرے دوستا میرے بزرگا پھر میں آکھنا چاہنا کہ حسرت اے حسینہ دی اے بلال تے مکنی حسرت اے حسینہ دی حسرت اے حسینہ دی اے بلال تے مکنی نہ دن نہ مہینے تے نہ دن نہ مہینے تے میرے دوستا میرے بزرگا میں تینوں بھی دعوت فکر دیونا چاہنا تو بھی کملی والے دنال تعلق بنا امام الانبیاء دنال یاری لا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی طرح مکہ دے کافرہ نے بڑا ماریا جناب صدیق اکبر نو جسم بھی لولوہاں میں زخمہ
زخماں چو خون بھی جاری ہے لیکن لب دے اتے امام الانبیاء دا نام جاری ہے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جدو انہاں دی اماں جان گھر لے کے آئین سارا دن گزر گیا شام دے ویلے جدو کو جفا نہ ہویا جناب بلال حضرت جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی زبان مبارک وچوں پہلا کلمہ ایو نکلے آئے میرے محبوب کے سال وچن مکے دے کافر جناب صدیق اکبر دے بے شک رشتہ داران آکھن لگے ابو بکر مار مار کے بچیا پھر بھی اس دا نام لے رہی ہے تینوں دے نام لوڑ دے اندر کیا لذت مل دیئے کیا چاشنی مل دیئے کیا حلاوت نصیب ہون دیئے ایک ایک آنکھن لگے سادہ تیرے نال کوئی تعلق نہیں جناب صدیق اکبر ادھر اماں جان اس ویلے تک نہ میں دودھ پیسا نہ شہد کھاسا نہ پانی پیسا نہ روٹی دی لوڑ میں نو کسی چیز دی لوڑ نہیں نہ دنیا دی خواہش نہ جنت دا شوق نہ دنیا دی خواہش نہ جنت دا شوق فقط تیرے قدماں نو چوچن دا شوق عزیزان ملت جناب صدیق اکبر اماں نو جواب دیتا اماں اس وقت تک میں کچھ بھی نہیں کھانا کچھ بھی نہیں پینا ماں آکھن لگی بیٹا میں کدھر کو جا کے پوچھا حضور کے سال وچن اماں میں تو میں پتہ رسنا جناب ام جمیل کو جاؤ جو فاروق اعظم دی ہمشیر ہے ام جمیل کو پتہ لگا گھر آیا السلام علیکم بھائی جان وعلیکم السلام بی بی دسو امام الانبیاء کے سال میں جناب صدیق اکبر نے فرمایا بی بی لکن دی کیڑی لوڑی اساں کوئی زمانے تو لک کے حضور دا کلمہ پڑھے ہیں اساں تکیہ اج بھی حضور دے غلام تکیہ اساں کیڑا کسی سے پوچھ کے کلمہ پڑھے ہیں اساں تے بلا تردد حضور کو من لیا اساں تے کملی والے دا کلمہ پڑھیا آج چھپن دی لوڑ نہیں نڈا ہو کے سامنے آکے انہاں نو دسو نال پیغام بھی دیو یاد رکھیں زید نو ہٹانا پوسیا یاد رکھیں زید نو پوسیا آخر صحابہ کول آنا پوسیا یاد رکھیں زید نو ہٹانا پوسیا کہ پولی انہاں دیا شان حوصلی لگ ویسے اکھا دے ملایا حوصلی لگ ویسے اکھا دے ملایا حوصلی نہیں تے تو ہور پاسے جانا پوسیا نہیں تے تو ہور پاسے جانا پوسیا آخر صحابہ کو آنا پوسیا یاد رکھے زند نو ہٹانا پوسیا ام جمیل نے دسیا حضور فلاں مقام تے جلوہ افروز ہیں اما جلدی کرو میں نے حضور کو لے چلو جناب صدیق اکبر کو سہارا دیتا حضور دی خدمت جا رہے دیکھنا اللہ ہر بندہ اے سمجھدا ہے ابو بکر نو اج بڑا ماریا نے کسے طبیب کو جا رہے ہیں کسے حکیم کو جا رہے ہیں جناب صدیق اکبر مسکرا کے ہر بندے دی نظراں نو جات جاندے جواب چادن بھولےو تواڈی نظر ایتھے میری اٹھے تساں سمجھ رہے ہو کہ دنیا دے کسے حکیم تے طبیب کو جا رہے ہیں نہیں نہیں ابو بکر تے اپنے حبیب کو جا رہے ہیں کہ نگاہیں یار کو فقط دیدار کافی ہے میں تے کملی والے تے دیدار دا بھکھا چل دے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے در دولت تے
کملی والے نو پتہ لگا ابو بکر صدیق آیا، کملی والے استقبال واسطے کھڑے ہو گئے۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ امام الانبیاء دے قدمین شریفین دے اندر ڈیرے ڈال کے آدن، نہ دنیا دی خواہش نہ جنت دا شوق، فقط تیرے قدماں نو چومن دا شوق، فقط تیرے قدماں نو چومن دا شوق، کتھا تو اے صادق کتھا میں صدیق، یا رسول اللہ کتھا تو اے صادق کتھا میں صدیق، تیری راحت پلتا بچ دا شوق، نہ دنیا دی خواہش نہ جنت دا شوق۔ ابو بکر تینو بڑا ماریا گیا، بڑی تکلیف ہوئی، ابو بکر تینو سب شتم دا نشانہ بنایا گیا۔ ابو بکر مینو تیری طبیعت نہ ساز ویکھ کے بڑا غم ہو رہی ہے تے دکھ ہو رہے ہیں، انہاں مکہ دے کافراں نو ذرا بھی ترس نہ آیا۔ جناب صدیق اکبر عرض کر دیں، یا رسول اللہ جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں، ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں۔ یا رسول اللہ او مینو مارن چ مصروف رہن تے میں تھوڑا ذکر خیر کرن وچ مصروف رہیاں کہ خدا نے بھی مینو حیاتی جو بخشی، خدا نے جو مینو حیاتی بخشی، تیری محفلانو سجاون دا شوق، تیری محفلانو سجاون دا شوق، میرے دوستا میرے بزرگاں۔ پھر جدو بھی بندہ اس نوبت نو پہنچے وڈیرے لوگ آ کے کچھ نہ کچھ تسلی بھی دے دیں تے نال آدن پتر خیر ہے کچھ حکمت عملی وال آ جاؤ۔ جناب صدیق اکبر آکھن لگے شریعت حکمت عملی دا کی جوڑی، حکمت عملی نہیں، شریعت نو مقدم رکھیا ہے، اپنی طبیعت نو مقدم نہیں رکھیا۔ اما اے مکہ دے کافر بھولے بھالے اے پاگل مینو حضور تو جیدیاں دور کرنا چاندن، میں تے مر کے بھی حضور دا بوبا نہیں چھڑنا۔ میرے دوستا میرے بزرگا کیسا جرانا امام الانبیاء دے نال، اسی جمادی الثانی جدا اصل نام عربی دے اندر جماد الاخرى، جماد الاولا، جماد الاخرى، تو تے میں اپنی زبان دے اندر جمادی الاول جمادی الثانی دائنو نام دینے جماد الاولا جماد الاخرى۔ 22 تاریخ نو جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا انتقال، آخری میں وصیت فرمائے میری میت نو میری چار پائی نو امام الانبیاء دے روضہ اقدس دے سامنے لے بینا، یہ دروازہ کھلاوے تے مینو حضور دے قدمہ دے اندر دفن کر دیونا، یہ دروازہ نہ کھلے پھر جتھے مرضی آوے مینو کسی عام قبرستان دے اندر دفن کر دیونا۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی چار پائی مبارک جدو روضہ انور دے سامنے لائی گئی، دروازہ بھی کھل گیا، اندروں آواز
یوصل حبیب الی الحبیب یار نو یار دے نال ملا دیو یار یار دے دیدار دا طالب یار یار دے دیدار دا طالب یار یار دا مکھ ویکھنا چاہتا ہے اینو جلدی کرو او بھی یار اشتیاق دے اندر اے بھی یار اشتیاق دے اندر میں دلیل دے طور تے سیرت حلبیہ دی ایک روایت توسا حضرات دے سامنے پیش کرنا چاہنا جدو امام الانبیاء شب معراج تشریف لے گئے کملی والے نے فرمایا واپس آکے میں نور دے 70,000 پردے کراس کی تن ایک پردے تو دوسرے پردے دی درمیان والی مسافت 70,000 سال دنیاوی سال دن دے اعتبار دے نال دنیاوی دن رات دے اعتبار دے نال لیکن آقا نے فرمایا میں جدو نور دے پردے کراس کرن لگا میں تھے انوارات الہی دی تجلیات جو پئین میں تھے تھوڑا دیا روب جو آئے میں فوراں سڑ مارے یا اللہ جدو بھی نبیاں تے مشکل آوے نبی کئی سڑ مرے دے محبت دے نال مشکل کشا کون حاجت روا کون بیٹیاں بیٹے دیوان والا کون تاکہ حمد و نات دوئے عنوان و ونین حمد خدا سے کرتا ہوں راضی نبی کو میں خوش کرتا ہوں خدا کو نبی کی سنا کے نات اللہ نو راضی کیتا کملی والے دی نات پڑھ کے آہن مصطفیٰ نو بھی راضی کر اللہ دی حمد پڑھ کے کہ دم دم میرا خدا ہے کہ دم دم میرا خدا ہے ہر دم میرا خدا ہے مشکل دی ہر گھڑی وچ مشکل کشا خدا دم دم میرا خدا ہے ہر دم میرا خدا ہے کہ جدو اسماعیل اپنی رگڑے زمین تیڑی پیروں چوچاری کر دے زم زم میرا خدا ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ تَبَارَكَ الَّذِي بِيَدِهِ الْمُلْكُ وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ الَّذِي خَلَقَ الْمَوْتَ وَالْحَيَاةَ لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا وَهُوَ الْعَزِيزُ الْغَفُورُ قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَن تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ باطل اکھاڑ دے دے دشمن لتاڑ دے دے باطل اکھاڑ دے دے دشمن لتاڑ حق دا بلند کر دے حق دا بلند کر دے پر چند میرا خدا دم دم میرا خدا ہے میری خیال میں میرے خیال میں جتنے بھی لفظ سوچے ہیں میرے خیال میں
یہ عقل میری یہ عقل احاطہ نہ کر سکی تیرا نہ جانے لوگ تجھے کیسے سوچ لیتے عزیزان ملت انہوں نے اردو اسے مفہوم میں انجا کھا ساڑھے بہت بڑے پنجابی ادب کے مشہور شاعر جناب ماہر محمد ریاض سیال صاحب اللہ تعالیٰ انہوں نے عمر بھی دراز فرماوے تسیت کاملہ بھی نصیب کرے کہ غسل دے نیو فرض آندے غسل دے نیو فرض آندے تو صاحب اولاد ہیں لا کے تکڑی تول دا ہیں نور ہا یا ہا وشر تینوں کہیں سالس بنایا ہے رب کے عہدے درمیان تو مسلمان بن اپنا پنڈا پاک کر آپ اپنی تو تے پنڈا پاک کر تو کونے یہ فیصلے مقامن والا حضور نور حضور بشر عزیزان ملت تو تے حضور تے جھگڑا پایا میں تے آنا جویں میرا نبی نور ہے انجھے ابو بکر عمر عثمان و علی بھی نور ہے نبی دا گھرانہ بھی نور ہے نبی دا یارانہ بھی قد یوصل حبیب الى الحبیب یاد ہے کہ اے تن میرا علیدہ کلام ہوئے جی وہ الگ چیزیں پہ تیرے ہاں ولایت دا معیار مختلف ساڑھے ہاں ولایت دا معیار ہو تیرے ہاں ادھا ننگا ادھا ولی پورا ننگا پورا ولی ساڑھے ہاں ولایت دا معیار عشق رسول محبت رسول اطاعت رسول کہ اے تن میرا نظر کے محبت دا اثر رب نے جملہ میرے ذہن میں پایا حضور ابو بکر دے طالب ابو بکر حضور دا طالب کیویں حضور نے فرمایا میں نور دے پردے کراس کر رہا میں مروب ہو جا میں فوراں پکارا یا اللہ میں نو جواب ملیا ابو بکر دی آواز وچ ربو کا فی الصلاۃ عام ترجمہ عام محاورہ ترجمہ کہ تیرا رب نماز وچ حضور فرماندے میں چل لمحے چ رب دے کول پہنچیا پہلے سوال اس طرح آج تک آیا عرش تے کوئی نہیں میں پہلا جڑا فرش تو عرش تے آیا تے میرے تو پہلے ابو بکر دی آواز سنی ابو بکر کی میں اللہ نے فرمایا سونیا دراصل بات ہے کہ جدو کوئی دور تے میری تجلیات دا ظہور ہویا انوارات دی تجلیات ہویا میرے کلیم تے میرا کلیم تھوڑا مرعوب ہو گیا کہ میں اپنے کلیم کو پوچھا توڑے ہاتھ کیش ہے یا عصائی اتوقع علیہا واہش بها علی غنمی ولی فیہا معارب اخرى آج اللہ نے فرمایا میں روئے زمین سے نظر دوڑا کے بیٹھے موسیٰ دے قریب کے عہدہ عصاہا میرے محمد دے قریب کونے یہ خدائی والا نظر دوڑائیے خدا مکلہ ابو بکر نظر دوڑائیے کلہ ابو بکر نظر آئے اس واسطے میں فرشتے دی آواز ابو بکر دی آواز دی مثل بنائیے تاکہ اگر میرا نبی گھبراون بھی لگے تو انہوں پتہ لگے جے غار وچ نال ہے تو آج فرشتے میرے نال ہے آج عرش
نال ہے۔ اللہ نے فرمایا سونیا میں یارانہ ایڈا پکا رکھیا ہے کہ جویں غار وچ نال ہا انجے مزار وچ بھی نال ہو سی۔ اندروں روزہ باقی جو آواز آئی قد یوسلو حبیب الی الحبیب تے باروں ابو بکر آکھن لگے اے تن میرا جے چشم مدینے کی دیواروں پر جاگتے ہیں، زمین جاگتی ہے، شجر جاگتے ہیں، ابھی تک پہلے کی حالت میں دونوں رفیقان خیر البشر جاگتے ہیں کہ اے تن میرا جے چشم بیدار نوجوانوں دی محنت، حضرت قاسمی صاحب دی محنت، بھائی عرفان صاحب دی محنت، ساڑھے بزرگ حافظ نور محمد طارق صاحب دی محنت، ساڑھے نال چند تینوں ایسے موترویت تے لے کے چلو جیدہ ایک رستہ حمد والے دے گھر، دوسرا نات والے دے در، جے اتھے ونجے رب راضی، اتھے آویں تے شاہ عرب راضی، حمد والے دے نال بھی پیار، نات والے دے نال بھی پیار، حمد والے دے بوے تے تاویں نہیں آئے، نات والا حکم دیندہ ہے، نات والے دے بوے تے تاویں نہیں ہے، حمد والا حکم دیندہ ہے۔ عزیزان ملت، اللہ فرماتا ہے پہلے میرے بوے تے آ، میرے گھر کی زیارت کر، اپنے آپ نے گناہاں تو پاک کر، تے پھر خاتم المعصومین دے بوے تے وائے کہ میری الفت جنہوں مدینے نال پیار ہے او بولے اللہ اسا سارے نو مدینہ وکھا جب بھی ڈھلی سو آمین جی مدینے جامن تو سن کے پریشان سے نہیں ہو گئے کہ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا میں